علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وبارك وسلم وصل عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك
ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا بالله ورسوله والكتاب الذي نزل على رسوله والكتاب الذي أنزل من قبل ومن يكفر بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک جل جلالہ جل شانہ بدیع السماوات والارض دی لا ریب اور بے عیب ذات واسطے خاص نے درود و سلام آقا نامدار تاجدار مدینہ سرور قلب و سینہ سید ولد آدم امام الانبیاء امام الاتقیاء امام الاولیاء امام القبلتین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسات بے شمار اللہ وحدہ لا شریک درود و سلام دی برکھا نازل فرمائے. آپ دی ذات تے آپ دی آل پاک تے لکھاں کروڑا درود و سلام دے بعد صاحب و عزیز ساتھیو پچھلے خطبہ جمعہ دے اندر ایمان اور اس دیاں شاخاں دا تذکرہ آپ احباب دے سامنے کیتا اور اسے ہی عنوان نو اج دے خطبہ جمعہ دے اندر اگے بڑھان دی کوشش کران گے. اللہ پاک قرآن و سنت نو بیان کرن دی توفیق عطا فرمائے اور جو بیان کیتا جائے اللہ منو اور آپ نو اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. حضرات ایمان والا معاملہ بڑا حساس ہے. ایمان والی جڑی گل ہے نا یہ بڑی اہم ہے. دنیا کائنات دے اندر اگر بندہ ساریاں نیکیاں کرے حقوق العباد بھی پورے کرے اور بے شمار نیکیاں کردہ رہے پر اگر وہ دے نامہ اعمال دے اندر ایمان نہیں نا تے او دیاں نیکیاں دا انہوں کوئی فائدہ نہیں او دا کوئی مل نہیں پوے گا. حضرات اللہ پاک نے بھی قرآن پاک دے اندر اس بات نو بیان کیتا ہے اور نبی پاک جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو بات بتلائی کہ سونیا دنیا تے جڑے لوگ دنیا دے بھلے واسطے دنیا دے فائدے واسطے نیکیاں کردے نے لیکن ایمان تو سینہ خالی ہے انہاں نیکیاں دا انہاں نو کوئی فائدہ نہیں ہوئے گا. مثال دے طور پہ مشرکین مکہ
مہمان نوازی کر دے، جڑے باہروں لوگ مکے چ آندے نا انہاں نو کھانا کھلاندے، پانی پلاندے، اور گرمی دے موسم دے اندر نا انہاں نو ستو گھول گھول کے پیاندے، بیوہ عورتاں دے نال تعاون کردے، یتیماں نو راشن دیندے۔ آ سارے چنگے کام نے، لیکن انہاں نیکیاں دے نال انہاں دے سینے چ ایمان نہیں سی، اللہ دی ذات تے ایمان نہیں سی، اللہ دے رسولاں تے ایمان نہیں سی، اللہ دیاں کتاباں تے ایمان نہیں سی، یوم آخرت تے ایمان نہیں سی، تقدیر تے ایمان نہیں سی، اللہ تک مرن تے ایمان نہیں سی، مر کے دوبارہ اٹھن تے ایمان نہیں سی۔ آ جڑیاں گلاں سن جنہاں تے ایمان رکھنا سہ بندے واسطے ضروری تے واجب سی، انہاں گلاں تے یقین نہیں سن رکھ دے، تے اللہ پاک نے فرمایا سونیا انہاں دیاں جڑیاں آ ظاہری نیکیاں نے نا، انہاں نیکیاں دا انہاں نو کوئی فائدہ نہیں ہونا، انہاں نیکیاں دا انہاں دا قیامت والے دن کوئی مل نہیں پینا۔ حضرات مل کدوں پائے گا؟ جدو بندہ اللہ نو منے گا۔ نیکیاں دا فائدہ ادوں میں کہ جدو بندہ اللہ دی ذات تے ایمان رکھے، اللہ پاک نو اپنا حاجت روا منے، اللہ نو اپنا مشکل کشا منے، اللہ پاک نو اپنا بگڑی بنانے والا منے، اللہ پاک نو اولاداں دین والا منے، اللہ پاک نو رزق دین والا منے، اللہ پاک دی بنائی ہوئی تقدیر تے ایمان لے آئے کہ جو میرے نال چنگا ہوئے یا مندہ ہوئے، اس سارے دا سارا اللہ دی مرضی دے نالے، سارے دا سارا پروردگار دے حکم دے نالے۔ اینا گلاں تے جے بندہ ایمان نہیں رکھدا، اینا گلاں تے جے یقین نہیں رکھدا، تے دنیا دیاں نیکیاں دا کوئی فائدہ نہیں ہے۔ اللہ پاک نو اپنا حاجت روا مننا ہوئے گا، اپنا داتا مننا ہوئے گا، اپنا مشکل کشا مننا ہوئے گا، اللہ پاک نو اپنی زندگی دا مالک تے مختار مننا ہوئے گا۔ اگر نہیں مننا گے، اگر انکار کر داں گے، پھر اسی گمراہ ہو جاواں گے، پھر ساڈیاں نیکیاں دا، ساڈیاں دنیا دیاں اچھائیاں دا سانو کوئی فائدہ نہیں ہوئے گا۔ ویکھو اللہ دا قرآن بڑے ہی سونے طریقے دے نال سانو سمجھا رہے ہیں۔ پروردگار فرماندے نے یا ایھا الذین آمنوا باللہ ورسولہ والکتاب الذی نزل علی رسولہ والکتاب الذی انزل من قبل۔ اللہ پاک نے فرمایا مومنو ایمان لاؤ، یقین رکھ لو، ایمان پختہ کر لو، کس گل تے؟ باللہ اللہ دی ذات ورسولہ، اس اللہ دے رسولاں تے بھی ایمان رکھ لو، والکتاب الذی نزل علی رسولہ، اور جڑی کتاب انہیں اپنے رسول تے نازل کیتی ہے اس کتاب تے بھی ایمان لاؤ، والکتاب الذی انزل من قبل، اور اس کتاب تے بھی ایمان لے آنا ہے جڑی اللہ پاک نے پہلیاں رسولاں تے نازل کی تھی، انہاں کتاباں تے بھی ایمان لے آنا ہے۔ پتہ کی چلیا؟ اللہ نو رب مننا ہے، اللہ نو حاجت روا مننا ہے، اللہ نو مشکل کشا مننا ہے، اللہ نو بگڑی بنانے والا مننا ہے،
اللہ نو اے ساری چیزاں دا مالک تے مختار مننا ہے، اللہ پاک دی ذات نو اکیلے مننا ہے، اللہ دی بات نو بھی اکیلے مننا ہے، اللہ دی صفات نو بھی اکیلے مننا ہے، اس گل دا زبانوں بھی اقرار کرنا ہے، دلوں بھی تصدیق کرنی ہے، کماں تو بھی ظاہر کرنا ہے۔ اسی اللہ تو علاوہ اللہ دیاں صفتاں کسے ہور چ نہیں پاؤندے، اللہ تو علاوہ اللہ دی بات جیسی کسے ہور دی بات نہیں من دے، اللہ دی صفات جیڑیاں نے اللہ دی مخلوق اندر نہیں پاؤندے، اس گل دا زبانی بھی اقرار ہے تے دلوں بھی تصدیق ہے، کماں تو بھی ظاہر ہے۔ تے جدوں اے کام ہو جائے گا پھر سمجھ لو کہ ساڈا ایمان پکا ہو گیا، پھر اسی نال نال اس گل نو بھی مننا ہے کہ ساڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے نبی نے، اللہ دے آخری نبی نے، اللہ دے پاک پیغمبر دی نبوت تے ایمان لے آنا، یہ بھی ایمان دا حصہ ہے۔ اور نال نال یہ بھی مننا ہے عیسیٰ علیہ السلام بھی اللہ دے نبی نے، موسیٰ علیہ السلام بھی اللہ دے نبی نے، حضرت ہارون علیہ السلام بھی اللہ دے نبی نے، حضرت زکریا تے یحییٰ، حضرت ابراہیم تے اسماعیل، حضرت اسحاق یعقوب تے یوسف، حضرت الیاس تے یسع، حضرت یونس، حضرت ایوب، سارے جننے نبی نے جنہ دا اللہ نے نام لیا ہے تے جنہ دا نام نہیں لیا، اس سارے دے سارے اللہ دے سچے نبی نے اپنے اپنے دور دے اندر اے نبی آئے تے دنیا تو چلے گئے، اے بھی سچے سن، انہاں دیاں نبوتاں بھی سچیاں سن، انہاں دیاں کتاباں بھی سچیاں سن، اینا گلاں تے بھی ایمان رکھنا ہے تے نال نال اس گل تے بھی ایمان رکھنا ہے ایک دن اسی مر جانا ہے، ایک دن اسی دنیا تو تر جانا ہے، ایک دن آنا ہے آ دنیا مک جانی ہے، پہاڑ ختم ہو جانے نے، آسمان ختم ہو جانا ہے، زمین نو اللہ نے تبدیل کر دینا ہے، جو کچھ بنیا ہویا ہے سارے دا سارا نظام ختم ہو جائے گا، اس گل تے بھی یقین رکھنا ہوئے گا۔ اور نال نال اس گل تے بھی یقین رکھنا ہے جدو اسی مر جانا ہے تے رب نے پھر سانو زندہ کر لینا ہے۔ اے ایمان دا حصہ ہی انہاں گلاں نو منی، انہاں گلاں تے یقین رکھی، انہاں گلاں تے ایمان رکھی۔ یاد رکھ لے جے تو انہاں گلاں نو منیا نا، کسے ایک گل نو بھی تو نہ منیا، جے کسے ایک نبی نو بھی تو نہ منیا، ایک کتاب دا انکار کیتا، یوم آخرت دا انکار کیتا، فرشتیاں دا انکار کیتا، قیامت والے دن دا انکار کیتا، تے یاد رکھ لئی تیرا ایمان ہی اللہ نو قبول نہیں ہے، او ایمان اللہ نے مننا نہیں ہے، او ایمان اللہ نے قبول نہیں کرنا۔ جے اللہ دے کولو اپنا ایمان قبول کروانا چاہنا ہے پھر تینوں اللہ نو مننا پئے گا، اللہ دے رسولاں نو مننا پئے گا، اللہ دیاں کتاباں نو مننا پئے گا، فرشتیاں نو مننا پئے گا، یوم آخرت نو مننا پئے گا، پھر تینوں باس بعد الموت مر کے دوبارہ اٹھنے نو بھی مننا پئے گا۔ ساریاں گلاں تے یقین کر لیں گا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دی ذات تیرا ایمان قبول کر لے گا، تیریاں نیکیاں دا تینوں فائدہ ہوئے گا، تیریاں نمازاں دا تینوں فائدہ ہوئے گا، تیرے روزیاں دا تینوں فائدہ ہوئے گا، صدقہ خیرات دا تینوں فائدہ ہوئے گا۔ تے جے تو کسے ایک گل نو بھی منیا نہ، جے کسے ایک گل دا بھی انکار کر دیتا تے اللہ دی قسم اللہ نے تیری کوئی نیکی دا تینوں کوئی مول نہیں دینا۔ ویکھو نا بندہ اللہ دی کتاب نو نہیں مندا، مشرکین نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے آ کے نا اعلان کریا کرتے سن، کیا کرتے سن کہ تو معاذ اللہ سچا نبی نہیں، جے تو سچا نبی ہے نا
تے جڑی کتاب سانو پڑھ کے سناونا ہے یہ بھی جے سچی آ تے ساڈے سامنے آسمان تو لے کے آ، اسی اپنیاں اکھاں دے نال تینوں آسمان تے چڑھدا ویکھیے، آسمان تو اتردا ویکھیے، کتاب تیرے ہاتھ دے اندر ہوئے، او کتاب اسی اپنے ہاتھاں دے اندر پھڑ کے آپ پڑھیے تے تاں مناں گے تو اللہ دا نبی ہے، تاں مناں گے تیری نبوت سچی ہے، تاں مناں گے تیری کتاب سچی ہے۔ معاذ اللہ استغفر اللہ۔ ہن آپ کہندے نے آسماناں تے جا، آسماناں تے جا، تے جس گھڑی میرا نبی تر گیا، جس گھڑی میرے نبی نو اللہ نے آسماناں تے بلایا تے قرآن اس گل دا اعلان کردا ہے، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ۔ اللہ پاک نے فرمایا میں اپنے بندے نو رات دے چھوٹے جے حصے دے اندر، رات دے چھوٹے جے ٹکڑے دے اندر اپنے بندے نو مسجد اقصی تو لے کے مسجد حرام تک، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، اتھوں ستاں آسمانہ دی میں رات دے کچھ حصے دے اندر اپنے نبی نو سیر کرائی۔ جدو میرا نبی آسمانہ تو ہو کے آیا تے اینا لوگاں نو آ کے دسیا کہ میں آسمانہ تو ہو کے آیا، میں جنت ویکھ کے آیا، میں جہنم ویکھ کے آیا، میں بیت المقدس ویکھ کے آیا۔ پہلو آپ آندے سن آسمانہ نو جا، آسمانہ تے چڑھ، تے جدو میرا نبی چڑھ گیا اللہ پاک آسمانہ تے لے گیا، پھر آندے اے کیویں ہو سکدا ہے کہ تو ایک رات دے کچھ حصے دے اندر بیت اللہ بھی ویکھ آئے، مسجد اقصی بھی ویکھ، بیت المقدس بھی ویکھ آئے، مسجد اقصی دی بھی سیر کر آئے تے آسمانہ تے بھی چلا جائیں، تو ستا آسمانہ دی سیر کر آئے، اسی نہیں من دے، اسی نہیں یقین کر دے۔ اے اونا لوکاں دیاں گلاں نے جنہاں لوکاں نے پاک پیغمبر دی نبوت نو نہیں منیا، پاک پیغمبر دی نبوت تے ایمان نہیں رکھیا، اے اونا لوکاں دیاں گلاں نے۔ تے یاد رکھ لو جے اونا دی طرح کسے ہور نے بھی انج کیتا، جے اونا دی طرح کسے ہور بندے نے بھی اس طریقے دا شک کیتا تے اللہ دی قسم ہے رب نے او دیاں نمازاں بھی ضائع کر دینیاں، او دیاں نیکیاں بھی ضائع کر دینیاں، او دے صدقے بھی ضائع کر دینے، او دا پیسہ خرچ کیتا بھی ضائع کر دینا۔ نانا کدی دل چ نہ سوچی، کدی اپنے دل دے اندر اے گل نہ آندئی معاذ اللہ اللہ دیاں کتاباں شک والیاں نے، اللہ دے رسول شک والے نے، اللہ یوم آخرت شک والی چیز ہے۔ نانا اے ساریاں دیاں ساریاں حق نے، سچ نے، انہاں اندر کسے قسم دا کوئی شک نہیں، انہاں دے اندر کسے قسم دا کوئی عیب نہیں ہے۔ جویں جویں اللہ دس دے پے نے اوویں اوویں انہاں گلاں تے ایمان رکھدا جا۔ اللہ دی قسم تیریاں نکیاں نیکیاں میں نیکیاں دا وی اللہ وڈے وڈے طریقیاں دے نال وڈے وڈے انداز دے نال اللہ تینوں اجر عطا فرمائے گا۔ دیکھو نا اے مشرکین جڑے سن نبی پاک دے دور دے، اے بیت اللہ دی رکھوالی کر دے، بیت اللہ دی صفائی کر دے، بیت اللہ دی تعمیر کر دے، بیت اللہ لئی انہاں نے اونٹ وقف کیتے ہوئے نے، بیت اللہ دے اندر جڑے بت رکھے ہوئے نے انہاں دے نام دے چڑھاوے چڑھاندے نے، پر انہاں نو اللہ تے یقین نہیں ہے، نبی پاک دی رسالت تے یقین نہیں ہے، کتاباں تے ایمان نہیں ہے۔ آندے سن اے کیویں ہو سکدا ہے، اسی مر گئے تے دوبارہ سانو کون اٹھائے گا؟ تے اللہ پاک نے فرمایا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ۔
اس طرح بسیدہ جی ہڈی پرانی جی ہڈی ایک بندہ پوردا ہویا نبی پاک دے کولے آیا تے آن کے کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم تو آنا جدو مر گئے دوبارہ پھر اٹھنا دوبارہ پھر اٹھائے جاواں گے ذرا دسنا کیویں دوبارے اٹھائے جاواں گے آ ہڈی کدی ہے کوئی پتہ نہیں انسان دی ہے جانور دی ہے کیڑے جانور دی ہے کوئی پتہ نہیں ہڈی پرانی ہو گئی بسیدہ ہو گئی پھردی پئی ہے ہاتھ لانا تے پرن رہی ہے ذرا دس اس ہڈی نو دوبارہ زندہ کون کرے گا تے میں صدقے جاواں اللہ پاک نے آسمانہ تو قرآن نازل کیتا سونے نہ لوگاں نو کیا دے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَنْ يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ علیم۔ اللہ پاک نے اس گل دا جواب دیتا سونیا اینو دس دے یہ تے ہڈی ویکھ کے پریشان ہو رہا ہے اینو یہ گل دس دے جس رب نے یہ ہڈی بنائی پانی دے قطرے تو جس رب نے ہڈی بنائی ایک حقیر جے پانی دے قطرے تو ہڈی بنا دیتی ہے اس رب واسطے کوئی مشکل نہیں وہ اس ہڈی دے ذریعے دوبارہ بھی انسان نو زندہ کر سکتا ہے وہ جڑا رب پانی دے حقیر قطرے تو ہڈی بنا سکتا ہے وہ ہڈی تے دوبارہ انسان نو بھی پیدا کر سکتا ہے گل گل یقین دی گل اعتماد دی گل ایمان دی گل آ کے مکنی ہے تے ایمان تے مکنی ہے گل آ کے مکنی ہے تے یقین تے مکنی ہے اور اللہ دا قرآن اس بات دا اعلان کردا ہے یا ایھا الذین آمنوا آمنوا باللہ ورسولہ والکتاب الذی نزل علی رسولہ اللہ پاک نے فرمایا سونیا اپنے مومن بندیاں نو اپنے مومن ساتھیاں نو اپنے مومن پیروکاراں نو ایک گل دس دے کہ اللہ دی گل تے یقین کر لو اللہ دی ذات تے ایمان رکھ لو او دیا کتاباں تے ایمان رکھ لو جدو او دے رسولہ تے ایمان رکھ لو گے اللہ تہاڈی ہر نیکی اپنی بارگاہ وچ قبول فرمائے گا ہن اے نے ایمان دیاں شاخاں کہ جس وقت بندہ ایمان مکمل کرنا چاہے ایمان نو سمجھنا چاہے تو پھر ذرا دل کھول کے دماغ کھول کے سوچے رب العالمین نے اجڑا قرآن سانو دیتا ہے اے لا ریب اے دے اندر کوئی شک نہیں قرآن جڑا اے بالکل لا ریب اے دے اندر کوئی شک نہیں اللہ پاک فرماندے نے ذالک الکتاب لا ریب فی اے کائنات دے لوگو اجڑا میں قرآن نازل کیتا ہے اس قرآن اندر اے دے کسے حرف اندر کسے لین اندر کسے سورت اندر کسے سپارے اندر ذرہ برابر بھی شک نہیں ہے ذرہ برابر بھی شک نہیں ہے ذالک الکتاب لا ریب فی اجڑا قرآن ہے اے دے اندر کوئی شک نہیں ہے اس گل دے اتے یقین رکھنا پائے گا اس گل تے ایمان رکھنا ہوئے گا قرآن سانو یہ بات سکھاندا ہے وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ مُصَدِّقُ الَّذِي بَيْنَ يَدَيْهِ وَلِتُنذِرَ أُمَّ الْقُرَى وَمَنْ حَوْلَهَا وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ وَيُؤْمِنُونَ بِهِ وَهُمْ عَلَى صَلَاتِهِمْ يُحَافِظُونَ
اللہ پاک فرماندے نے آ جڑا میں قرآن تانوں دیتا ہے ایک کتاب جڑی ہے سچی کتاب ہے برکت والی کتاب ہے اس کتاب دے اندر اللہ پاک نے نصیحت رکھی ہے عبرت رکھی ہے تاکہ اے نبی تو انہاں لوکاں نو انہاں مکے والیاں نو صحیح رستے تے لا کے آئے انہاں نو پوریاں گلاں دسیں انہاں نو پورا مضمون سمجھا دیں والذین یؤمنون بالآخرۃ اور جڑا بندہ آخرت ایمان لے آیا جڑا بندہ آخرت تے ایمان لے آیا جڑا بندہ کتاباں تے ایمان لے آیا رب العالمین فرماندے نے وہ بندہ مومن ہے جن نے یقین رکھ لیا کہ گل واقعی صحیح ہے ایک کتاب واقعی صحیح ہے یہ اندر جو لکھیا بالکل صحیح ہے تو پھر یاد رکھ لو انہوں کسے قسم دی پریشانی دی ضرورت نہیں ایمان والا بندہ اس دنیا چ بھی کامیاب ہے ایمان والا بندہ یوم آخرت چ بھی کامیاب ہے اور اللہ پاک نے اس کتاب دے متعلق فرمایا کہ یہ جڑی کتاب ہے اللہ پاک فرماندے نے الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ اولئک یؤمنون بہ اگر کوئی مومن ویکھنا ہے اگر ایمان والا ویکھنا ہے وہ اللہ دی کتاب نو پڑھے گا مومن بندے دی نشانی کی ہے مومن بندہ اللہ دی کتاب نو پڑھے گا اور جڑا مومن بندہ ہے وہ اس کتاب دی تلاوت کرے گا اور جدو جوے تلاوت کرتا جائے گا ایمان اندر اضافہ ہوندا جائے گا ایمان دے اندر اضافہ ہوندا جائے گا ایمان انسان دے سینے دے اندر اپنے قدم مضبوط کرتا جائے گا اور دوسری جگہ اللہ پاک فرماندے نے وَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ جَعَلْنَا بَيْنَكَ وَبَيْنَ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ حِجَابًا مَسْتُورًا اللہ پاک فرماندے نے سونیا جدو تو قرآن پڑھنا ہے جدو تو قرآن دی تلاوت کرنا ہے جڑے لوگ قرآن نو نہیں مان دے جڑے لوگ قرآن تے یوم آخرت تے ایمان نہیں لے ہوندے اللہ دی ذات تیرے تے انہاں دے درمیان پردہ کر دیندے نے پتہ کی لگا اگر بندہ مومن اگر یقین نہیں نہ رکھدا اگر اس گل نو سچ نہیں سمجھدا کہ قرآن اللہ دی سچی کتاب ہے تو پھر یاد رکھ لو وہ مومن دے درمیان تے او دے درمیان رب نے ایک پردہ کر چھڑیا ہے پھر وہ واقعات نے گل صحیح ہے جنہ مرضی قرآن پڑھ کے سناؤ جنیاں مرضی آیتاں پڑھ کے سناؤ وہ ٹس تو مس نہیں ہوندا کیوں او دے دل دے اوپر زنگ لگ چکے ہیں او دے دل تے پردہ آ گیا اور یاد رکھ لو جے دلان دا پردہ اتارنا ہے جے دلان دے تو زنگ اتارنا ہے اللہ دے قرآن دی تلاوت کرنی ہوئے گی وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ پاک فرماندے نے ایک قرآن ہوئے ایک قرآن ایسی کتاب ہے ایک ایسی لا ریب کتاب ہے جدے اندر میں شفا رکھی ہے مومنہ لئی رحمت رکھی ہے خدا دی قسم جوے جوے بندہ اس قرآن نو پڑھدا جائے گا اوے اوے اللہ او دے اتے رحم نازل کرے گا او دے اتے رحمت نزول ہوئے گا نال اللہ دی ذات انہوں شفاواں دین دی جائے گی اس قرآن اندر ظاہری شفا بھی ہے روحانی شفا بھی ہے اگر کوئی بیمار ہو جائے اس قرآن دے ذریعے دم کیتا جائے اللہ دی ذات انہوں شفا دین دیئے اگر کوئی بندہ دلی طور تے پریشان ہے مجبور ہے اور بندہ دلی طور تے اکتایا ہوئے ہے اللہ دی قسم اللہ دا قرآن پڑھنا شروع کر دوے اللہ دی ذات انہوں اطمینان قلب عطا کر دے گا اور کدی سوچیا کر تو قرآن تو دور ہے
قرآن نال تیرا تعلق نہیں ہے، ہفتیاں دے ہفتے، مہینیاں دے مہینے، سالاں دے سال گزر گئے، قرآن پڑھ کے کھولیا نہیں ہے، او دا ترجمہ پڑھیا نہیں ہے، او دے لفظاں نو سمجھیا نہیں ہے، قرآن کس لئی آیا، قرآن منو کی کہندا ہے تے تینو کیویں پتہ لگے گا، قرآن تو کیویں شفا ملدی ہے۔ جدو قرآن پڑھنا نہیں، جدو قرآن نو کھولنا نہیں، جدو قرآن دے لفظاں تے غور نہیں کرنا تے کیویں پتہ لگے گا قرآن تو شفا کیویں ملدی ہے، قرآن دے ذریعے رحمت کیویں ہوندی ہے، بندے نو کوئی پتہ نہیں لگے گا۔ آ ویکھ جنہ قرآن نو سمجھیا، جنہ قرآن تے غور کیتا، جنہ قرآن دے لفظاں تے معنیاں تے غور کیتا، اللہ دی قسم آسماناں تو اللہ دے فرشتے انہاں دے گھراں دے اندر نازل ہوئے۔ بیٹھ جاؤ آرام نال۔ صحابی رسول کہندا ہے رات دے ویلے ادھی رات دا ٹائم ہے، لوگ سارے ستے ہوئے نے تے میری اکھ کھل گئی، میں اللہ دا قرآن لیا اپنے گھر دے اندر کھول کے بہ گیا۔ آ ویکھ دلاں دے زنگ کیویں دور ہوندے نے، آ ویکھ دلاں نو سکون کیویں ملدا ہے۔ ساری رات پریشانی دے اندر عالم دے اندر جاگ کے گزار دینا ہے، ساری رات بیٹھ کے سوچدا رہنا ہے آ پریشانی کیویں دور ہوئے گی، آ پریشانی کیویں دور ہوئے گی۔ اور کدی اللہ وال توجہ کر کے ویکھ، کدی اللہ نو دکھڑے سنا کے ویکھ، کدی اللہ دے سامنے کھڑا ہو کے ویکھ، اللہ دی قسم تینوں منگن دی بھی لوڑ نہیں پوے گی، اللہ تینوں بن منگیا عطا کر دے گا۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی کہندا ادھی رات دا ویلا تے ادھی رات دے وقت میں قرآن کھولیا تے لوگ ستے نے، میں قرآن پڑھنا شروع کر دیتا ہے، لوگ آرام کرتے پے نے، میرے گھر والے بھی ستے نے، میں قرآن کھولیا، قرآن دی تلاوت شروع کر دیتی، میں قرآن پڑھتا جا رہا، قرآن دی تلاوت کرتا جا رہا، میں ویکھیا چٹا چٹا بدل آسماناں تو تھلے نو اتردا آ رہا ہے۔ ایک روایت دے مطابق صحابی کہندا میرا جانور قریب بجا ہے، وہ تھوڑی دیر بعد اچھلنا کودنا شروع کر دیندا ہے، تڑپنا شروع کر دیندا ہے، میں تلاوت بند کرنا تے او کوڑا سکون نال ٹھہر جاندا ہے، میں پھر قرآن پڑھنا او جانور پھر فدکنا شروع کر دیندا ہے، میں یہ ہوئی کیفیت ججمنٹ کردا پیا، میں ویکھدا پیا ہاں، میں قرآن پڑھنا اس جانور نو کی ہوندا ہے، میں قرآن دی تلاوت کرنا اس جانور نو کی ہوندا ہے۔ کہندا میں تھوڑی دیر بعد پھر تلاوت شروع کیتی تے اس جانور نے پھر ہنہنانا شروع کر دیتا، کہندا میں سجے وینا کھبے وینا تے ویکھ دیا میری نظر آسماناں والے پہ گئی تے میں ویکھنا چٹا چٹا بدل آسماناں تو اے کر کے تھلے نو آ رہے ہے تے جے کڑی میری نظر آسماناں والے پئی او بدلی اوپر نو جانا شروع ہو گئی، اتے نو چلی گئی، او بلند ہو گئی، دن چڑھیا، میں آقا علیہ السلام دی خدمت اندر آ گیا، عرض کیتی سونیا رات میں قرآن پڑھنا سا، میرا جانور بڑا تڑپدا سی، میں قرآن پڑھدا سا، میرا جانور رسا تڑاندا سی، میں جس والے تلاوت بند کر کے آسمانہ والے نظر پائی ایک چٹی جی روشنی، ایک چٹی جی بدلی تھلے نو آ رہی ہے، جس کڑی میری نظر او دے والے پئی او واپس چلے گئی تے محبوب فرماندے نے او میرے یارا پریشان نہ ہو، غم نہ کر، تو قرآن دی تلاوت کرن دے آسے، تیری تلاوت سنن واسطے آسمان تو فرشتے تھلے آ رہے سن۔ ادھی رات نو قرآن پیا پڑھدا سے، قرآن دی تلاوت پیا کردا سے، تیرا قرآن سنن لئی آسمانہ تو فرشتے تھلے آ رہے سن۔ یاد رکھ جے تو قرآن پڑھدا رہندا، تلاوت کردا رہندا، انہاں فرشتیاں نے سویر تک ایتھے ہی رہنا سی تے سارے لوکاں نے اپنے اکھاں دے نال انہاں فرشتیاں نو ویکھ لینا سی۔ پتہ کی چلیا
قرآن دلان دی بہار ہے، قرآن دلان دا سکون ہے، قرآن دکھاں دا علاج ہے، قرآن بندے واسطے شفا ہے۔ اب دیکھو نا بندہ پیسے کوئی نہیں، پریشان ہے، ساری رات سوچ سوچ کے لنگا دیندا ہے۔ اکثر لوگ آندے نے مولوی صاحب نیندر نہیں آندی، پریشانیاں بڑیاں نے، گھر دیاں پریشانیاں، بالاں دیاں پریشانیاں، روزی روٹی دیاں پریشانیاں، کوئی انہیں کو دکھ نے کہ ہر والے سوچاں چ پی رہنے ہاں تے اسی طرح ہی رات لنگ جاندی ہے، نیند نہیں آندی، رات نو سکون نہیں ہوندا، تے خدا دی قسم بندہ پریشان ہی رہندا ہے، حل واقعی کو نہیں نکلدا۔ پر میں ممبر رسول تے کھڑا اور میری گل یاد رکھ لو، میری گل نہیں، اے نبی پاک دی گل ہے، قرآن پاک دی گل ہے۔ قرآن باس دا اعلان کردا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ قرآن اعلان کردا ہے، قرآن اللہ پاک دی کلام ہے، اللہ پاک دی صفت ہے، اللہ دی کلام ہے، اے دے اندر رحمت بھی ہے، اے دے اندر شفا بھی ہے۔ اور جدو پریشان ہوئے قرآن کھول لیا کر، قرآن پاک دی تلاوت شروع کر دیا کر، جویں جویں قرآن پڑھدا جائے گا رب اوویں اوویں تیریاں پریشانیاں حل کردا جائے گا۔ کیونکہ میں حدیث پاک چ پڑھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جس ویلے قیامت والا دن ہوئے گا نا، قرآن گل کہے گا اللہ سونیا اے میرے پڑھن والے دے سر تے تاج کوئی نہیں، قرآن دے قاری، قرآن دی تلاوت کرنے والا بندہ اللہ دی عدالت دے اندر کھڑا ہوئے گا، قرآن پاک اللہ دے سامنے سفارش کرے گا، اللہ سونے آ بندہ او ہوئے جڑا میری تلاوت کردا رہا، اے دے سر تے تاج کوئی نہیں، اللہ سونے میں اے چاہنا اس محشر دے میدان دے اندر اس بندے دے سر تے تاج رکھیا جائے۔ قرآن دی سفارش من کے اللہ فرشتیاں نو کہے گا میرے فرشتے لے آؤ اس بندے دے سر تے تاج رکھ دو۔ جس ویلے تاج رکھیا جائے گا قرآن اللہ دے سامنے سفارش کہے گا اللہ سونے میرا پڑھنے والا، میری تلاوت کرنے والا، اے دے کپڑے جڑے نے، اے دے تن دے اوپر لباس صحیح نہیں، اللہ سونے میں تیرے اگے فریاد کرنا جنت دا بہترین اس بندے نو لباس پہنایا جائے۔ قرآن پاک اللہ دے سامنے سفارش کردا جا رہا ہے تے اللہ پاک قرآن دی سفارش مندا جا رہا ہے تے اس بندے نو جنت جان تو پہلا ہی جنت دا لباس پہناتا جائے گا، جنت دا تاج دے سر تے سجاتا جائے گا، اور جدو جنت اندر داخل ہوئے گا اللہ پاک فرمان گے میرے بندیا جے میں دنیا تے میرا قرآن پڑھدا سے، جے میں دنیا تے میرے قرآن دی تلاوت کردا سے، اج بھی تو قرآن دی تلاوت کردا جا تے جنت دے درجے چڑھدا جا، اج دنیا تے قرآن دی تلاوت کردا جا تے جنت دے درجے چڑھدا جا، جویں جویں قرآن دی تلاوت کردا جائے گا جویں جویں جنت دے درجے چڑھدا جائے گا، جس جگہ تے قرآن دی تلاوت ختم کر دے گا اس جگہ تے اللہ تیرا مقام بنا چھڑیا ہے۔ اے قرآن نال محبت دا نتیجہ، قرآن نال پیار دا نتیجہ، قرآن نال وفا دا نتیجہ میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا مومن قرآن تے عمل بھی کردا ہے، قرآن دی تلاوت بھی کردا ہے، قرآن بھی پڑھدا ہے، تلاوت بھی کردا ہے، او دے تے عمل بھی کردا ہے، او دی مثال نبی پاک فرماندے نے ایک مٹھے سنگترے دی طرح ہے، مٹھے پھل دی طرح ہے، جدی خوشبو بھی مٹھی، جدا ذائقہ بھی مٹھا، او دی خوشبو بھی مٹھی، او دا ذائقہ بھی مٹھا۔ تسی پھل نو کٹ کے ویکھو، جڑا مٹھا پھل ہوئے گا نا او دے اندروں خوشبو ہی آ رہی ہوئے گی، پہلو ہی مہک آ رہی ہوئے گی تے کھان والا پہلو ہی خوش ہو جاندہ ہے،
اب میٹھا خربوز ہے، اب میٹھا تربوز ہے، اب میٹھا پھل ہے، یہ اندروں خوشبو بڑی آ رہی ہے۔ حضور فرماندے نے قرآن دا کاری، قرآن تے عمل کرنے والا اس بندے دی مثال بھی میٹھے پھل دی طرح ہے، جنہیں قرآن نو سمجھیا بھی ہے، جنہیں قرآن تے عمل بھی کیتا ہے، قرآن دی تلاوت بھی کیتی ہے۔ اور جڑا مومن قرآن تے عمل کردا ہے، قرآن پڑھدا نہیں ہے، ٹائم نہیں ملدا، موقع نہیں ملدا، وقت ہی نہیں لگدا قرآن نو کھول کے دی تلاوت کرے۔ حالانکہ حضور علیہ السلام نے فرمایا سی زینوا القرآن باصواتکم، کائنات دے لوگو اے مومنو، حضور علیہ السلام نے فرمایا اپنی خوبصورت ترین آوازاں دے نال قرآن دی تلاوت کریا کرو، قرآن نو مزین کریا کرو۔ حضور فرماندے نے جڑا مومن قرآن پاک تے عمل کردا پر تلاوت نہیں کردا، اس بندے دی مثال کھجور دی طرح ہے، اس بندے دی مثال کھجور دی طرح ہے۔ کھجور دا ذائقہ میٹھا ہے، کھجور اندروں نرم ہے، میٹھی ہے، پر کھجور جو خوشبو نہیں آندی، کھجور دے اندروں او مہک نہیں آندی جیڑی ایک میٹھے پھل دے اندروں آندی ہے۔ اس لئے حضور علیہ السلام نے اس بندے نو مثال دیتی ہے کھجور دی طرح۔ اور جڑا بندہ قرآن تے یقین نہیں رکھدا، جڑا بندہ قرآن پاک تے عمل نہیں کردا، دلوں او دی تصدیق نہیں کردا، گناہ گار ہے پر زبان تو تلاوت کردا ہے، یہ دی مثال منافق دے نال دتی گئی۔ او منافق بندہ جڑا قرآن نو ٹھڈوں سچا نہیں مندا، قرآن پاک تے عمل نہیں کردا، پر زبان تو تلاوت بڑی کردا ہے، زبان بڑی رسیلی ہے، قرآن پڑھدا ہے تے لوگ اش اش کر دیندے نے۔ اج بھی یہ ویلو منظر سن نظر آتا کہ نہیں؟ بڑیاں جگہ تے ویکھنے اسی لوگ آندے واہ فلانا کاری بڑا سونا ہے، بڑی آواز ہے اودی، فلانا تقریر کردا قرآن پڑھدا ٹھٹھ بج جاندا ہے۔ یاد رکھ لو اے بات مبلغین واسطے بھی، قاریاں واسطے بھی، عام لوگاں واسطے بھی لمحہ فکریہ والی ہے کہ جنہوں اللہ نے آواز دیتی ہے، آواز دے ذریعے قرآن دی تلاوت کردا، پر قرآن حلق تو تھلے نہیں اتردا، قرآن تے عمل نہیں کردا۔ حضور فرماندے نے اس منافق دی مثال اس پھل ورگی ہے جدی خوشبو بڑی پیاری ہے، جدے چو خوشبو بڑی چنگی ہوندی ہے، پر پھل کھائیے تے او دا ذائقہ کڑوا ہے۔ محسوس کیتا ہوئے گا کہ پھول جڑا او دے چو خوشبو بڑی پیاری ہے، لیکن انہوں اگر کھایا جائے تو دا ذائقہ کڑوا ہوئے گا۔ اے ہوئی مثال ہو دیئے جڑا قرآن دی تلاوت کردا ہے، لوگاں دے دلاں چ سرور پہنچاوندا ہے، آپ مندا نہیں ہے، آپ عمل نہیں کردا، آپ او دے اتے یقین نہیں رکھدا، آپ او دے تو کورا ہے۔ اس بندے دی مثال پھول نال دتی گئی۔ اور او بندہ، او گناہگار جڑا بندہ قرآن پڑھدا ہی نہیں، قرآن تے عمل کردا ہی نہیں، نہ تلاوت کردا ہے، نہ قرآن پڑھدا ہے، نہ عمل کردا ہے، حضور فرماندے او دی مثال تمے دی طرح ہے جدی خوشبو بھی کوڑی، جدا ذائقہ بھی کوڑا۔ اگر قرآن نال محبت ہے تے دلوں ہونی چاہی دیئے، اگر قرآن نال محبت ہے تے دل تو ہونی چاہی دیئے۔ یاد رکھ لو اگر بندہ اپنے دل تو قرآن پاک نال محبت نہیں کردا، قرآن پاک نو پڑھدا بھی ہے، تلاوت بھی بڑی کردا ہے، پر قرآن سینے تو حلق تو تھلے نہیں اتردا، عمل پیرا ہون دی کوشش نہیں کردا، وہ بھی اپنا انجام ویکھ لوے۔ اور جڑا بندہ قرآن پاک دی تلاوت بھی کردا ہے، عمل پیرا ہون دی بھی کوشش کردا ہے، حضور علیہ السلام نے فرمایا وہ دی مٹھے پھل دی طرح وہ دی مثال ہے جدی خوشبو بھی مٹھی، جدا ذائقہ بھی مٹھا، اور قیامت والے دن بھی رب وہ تے مہربان ہوئے گا، رب وہ تے راضی ہوئے گا۔ اور ویکھو ایک بندہ ہو جدی زبان تے قرآن پاک دے لفظ نہیں چڑھ دے،
محنت دے نال مشقت دے نال محنت نال قرآن پڑھدا ہے، قرآن پاک نو اپنے الفاظ نو اپنے منہ جو ادا کرن دی کوشش کردا ہے، پھر اٹکدا ہے، صحیح کردا ہے، انہاں لفظاں نو درست کر کے پڑھدا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ایک او قاری جو ردم دے نال تلاوت کردا ہے، جو حدر دے ذریعے پڑھدا ہے، جو بسم اللہ تو لے کے تے جناب والناس تک لگا جاندا ہے، انہوں بڑی محبت ہے قرآن نال، بڑی پریکٹس ہے قرآن دی، قرآن پاک دی تلاوت کردا ہے، قیامت والے دن اللہ نیک فرشتیاں دی صف دے قریب اس بندے نو کھڑا کرن گے۔ ایسا قاری جو قرآن دی تلاوت کردا پیا اور بڑے آرام نہ تلاوت کردا جاندا، پوری پریکٹس کردا، پریکٹس ہے انہوں قرآن پاک پڑھن دی، قیامت والے دن ایسا نیک بندہ، ایسا قرآن دا قاری اللہ دے نیک بزرگ فرشتیاں دی صفاں دے قریب کھڑا ہوئے گا۔ اور جڑا بندہ قرآن پاک دی تلاوت کرن دیا لفظ اڑ گیا، پھر صحیح کیتا، پھر اگے چلیا، تے میرے آقا علیہ السلام نے فرمایا اڑ اڑ کے پڑھنے والا، درست کر کر کے پڑھنے والا، اللہ دی ذات انہوں ایک لفظ دے بدلے اگر 10% ثواب ملدا ہے تے اللہ دی ذات انہوں ایک لفظ دے بدلے 20 درجے ثواب عطا فرمائے۔ اکثر لوگ کہندے نے یار عمر لنگ گئی، وڈیرے ہو گئے نا، ہون کیڑا ساڈا ٹائم ہے، ہون سانو وظیفے دسو، سانو ذکر دسو، اسی بہ کے کردے رہا کریے، بس اتنا ہی ساڈے واسطے کافی ہے۔ اور نا قرآن پڑھن دی کوئی عمر نہیں ہے، جس عمر دے اندر بھی پڑھے گا، جس ٹائم دے اندر بھی پڑھے گا، اللہ دی قسم تیرے لئی فائدہ ہی فائدہ ہے، تیرے لئی ثواب ہی ثواب ہے، تیرے لئی اجر ہی اجر ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ دی ذات ایڈے قدردان نے، ایڈے مہربان نے، جڑا بندہ قرآن دا ایک لفظ پڑھدا ہے اللہ ایک لفظ دے بدلے 10 نیکیاں عطا فرماندے۔ حضور فرماندے نے میں نہیں کہندا الف لام میم ایک حرف ہے، فرمایا نہیں الف وکھرا، لام وکھرا، میم وکھرا، جڑا بندہ پڑھدا ہے الف لام میم ایک لفظ پڑھیا جدے اندر 3 حرف نے، اللہ دی ذات اس بندے نو 3 نیکیاں عطا فرمائے گا۔ ایک قرآن نال محبت دا نتیجہ، قرآن نال پیار کرن دا ملے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مثال دے کے سمجھایا۔ حضور فرماندے نے تانوں میں ایک گل پوچھاں، صحابہ عرض کر دے حضور دسو، آپ فرماندے نے مینوں ایک گل دسو، تواڈے چوں کوئی بندہ گھروں باہر گیا ہوئے، گھروں باہر نکلیا ہوئے تے واپس آئے تے او دے گھر دے وچ نا سجر سوئیاں اونٹنیاں، اور او اونٹنیاں جنہ دا عرب دے اندر بڑا ریٹ سی، او بچیاں ہون تے مل بھی انہوں فری جان، بغیر پیسیاں تو انہوں ملن، تے مینوں دسو تانوں چنگا لگے گا کہ نہیں؟ حضور علیہ السلام نے گل کہی، صحابہ کہنے لگے اللہ دے نبی اس بندے نوں اور کی چاہیے جدے گھر سرخ اونٹنیاں کھڑیاں ہون، فری کھاتے انہوں مل جان، وہ بندہ بڑا خوش ہوئے گا۔ تے میرے آقا علیہ السلام نے فرمایا تسی اونٹنیاں دی مثال سن کے خوش ہوئے جے، میری گل یاد رکھ لو، جڑا بندہ نماز دے اندر 3 آیتاں قرآن دیاں تلاوت کردا، صرف 3 آیتاں نماز دے اندر تلاوت کردا ہے، اللہ دی ذات اس بندے نو انہاں سرخ اونٹنیاں نالوں بھی زیادہ اجر تے ثواب عطا فرماندے۔ صرف 3 آیتاں ہی پڑھ لوے نا، نبی پاک فرماندے نے وہ سرخ اونٹنیاں نالوں بھی زیادہ قیمتی ہو دے واسطے۔ ٹائم کڈیا کر، امام کائنات علیہ السلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلم، تواڈے چو بہترین بندہ ہو جو قرآن نو خود بھی سکھیا، قرآن دوسرے نو بھی سکھاوندا ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ہوئی چیز او دے واسطے باعث نجات بن جائے گی، باعث رحمت بن جائے گی۔
اگر بندہ ساری زندگی پریشان رہے، گھر دے اندر قرآن پیا کٹیو کٹی ہو گیا، ورکیا ہوتے گرد و غبار جمی ہے، قسم چکن دی واری آئی تے قرآن کڈ لیو، کسے کولو نیا لین دی واری آئی قرآن چک لیو، کسے کولو کوئی گل منوان دی واری آئی قرآن لاؤ۔ خدا دی قسم ساڈے واسطے قرآن صرف اینا گلاں نہیں رہ گیا۔ کدی دل دکھی ہویا ہوئے تو قرآن کھول کے کدی قرآن دے لفظ پڑھے نا، اللہ دی قسم جڑا رونا لوکاں دے سامنے رونا ہے، جڑیاں تیریاں اکھاں دے آنسو بادشاہاں دے سامنے، امیراں دے سامنے، کسے افسر دے سامنے نکل دینے، او آنسو قرآن پڑھ کے تیریاں اکھاں چو نکلن، اللہ دی قسم رب تینوں کسے دے دوارے تے جان ہی نہیں دے گا۔ اس گل تے یقین رکھ لے، اس گل تے اعتماد رکھ لے۔ اگر تو قرآن نو اس طریقے نال کنڈ کر چھڈی جس طرح اج تیرے شب و روز گزردے پئے نے، پھر یاد رکھ لے قیامت والے دن صرف تینوں کفے افسوس ملنا پائے گا۔ قیامت والے دن صرف تو افسوس کریں گا۔ اللہ پاک دے کولو دعا کریا کر، اللہ قرآن نو پڑھن دی بھی توفیق عطا فرمائے، قرآن نو سمجھن دی توفیق عطا فرمائے، قرآن تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اور قرآن تے ایمان رکھنا بھی ضروری ہے، اور پچھلیاں جڑیاں آسمانی کتاباں اللہ نے نازل کیتیاں انہاں نوں بھی سچ سمجھنا ساڈے واسطے ضروری ہے، تا ساڈا ایمان اللہ دے ہاں قابل قبول ہوئے گا۔ وما علیہ الا البلاغ۔